بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں شمائلہ نیاز۔ بڑے افسوس نال کہنا پیندا پیا ہے کہ جس چیز دا ڈر سی نا، ویسے دل دے وچ گھاؤں ماؤں، گھاؤں ماؤں جیہی ہوندی پئی سی کہ ہائے ہن کچھ ہو جائے گا، ہن کچھ ہو جائے گا، اوہی ہویا فیر جیہدا ڈر سی۔ کی ڈر سی؟ مشرق وسطیٰ دے وچ اک واری فیر جنگ لگن دا، شروع ہو گئی جنگ فیر دوبارہ، ٹھیک ہے۔ اور صورتحال بہت خراب ہو گئی۔ امریکہ اور ایران بالکل آمنے سامنے آ گئے نیں۔ آبنائے ہرمز the control جوہری پروگرام دے اتے وڈا تنازعہ بن گیا۔ عبوری معاہدہ ختم ہو چکیا ہے، جنگ بندی ٹٹ چکی ہے، سفارتکاری ختم ہو چکی ہے۔ ایس ویلے میدان دے وچ صرف اور صرف تڑ تڑ دی آواز ہے گولیاں دی، میزائل نیں، دھماکے نیں اور دھماکیاں دا طوفان ہے۔ الزامات لگدے پئے نیں تڑا تڑ اور طاقت دا کھلم کھلا کھیڈ کھیڈیا جا رہیا ہے۔ امریکہ اور ایران اک دوجے نوں معاہدہ توڑن دا ذمہ دار قرار دیندے پئے آ۔ دونوں آپدے آپدے موقف نوں کہندے پئے کہ بھئی اسیں ٹھیک آں، اوہ کہندے نہیں، توں غلط ایں، اسیں ٹھیک آں۔ لیکن سوال ایتھے ایہہ ہے کہ اس نویں جنگ دا انجام، جیہڑی ایہہ دوبارہ شروع ہو گئی ہے، جیہڑی مشکل نال رکی سی، ایہدا انجام کی ہونا ہے؟ کی خطہ اک بہت وڈی جنگ ول جاندا پیا، یا فیر صرف اور صرف ایہہ طاقت دکھان دی اک نویں ایپیسوڈ ہیگی؟ امریکہ نے ایران دے اتے مسلسل دوجے روز وی قیامت ڈھا دتی ہے۔ وڈے پیمانے دے اتے فضائی حملے تابڑ توڑ کیتے نیں۔ امریکی سینٹکام نے حملیاں دی جو تفصیلات جاری کیتیاں نیں نا، اوہ ہلا دین والیاں نیں۔ امریکی دعوے دے مطابق جنوبی ایران دے فوجی اور اسٹریٹجک جیہڑے ٹھکانے نیں، انہاں نوں نشانہ بنایا گیا۔ امریکی پائلٹس نے ایران دے 90 فوجی اہداف جیہڑے نیں، اوہ مٹی دا ڈھیر بنا دتے نیں۔ انہاں حملیاں دے وچ ایران دا فضائی دفاعی نظام درہم برہم ہو گیا۔ میزائل اور ڈرون دے وڈے وڈے ذخائر راکھ دا ڈھیر بن گئے۔ لو کر لو گل، آکھے چپ کپیتے بیٹھے سی تاں فیر دوبارہ ایہہ جنگ نوں چھیڑ کے بہہ گئے۔ اور جیہڑیاں بحری صلاحیتاں نیں، اوہ بالکل ہی لولیاں لنگڑیاں کر دتیاں نیں۔ انہاں نوں مفلوج کرن دی کوشش جاری ہے۔ ایران دے ساحلی علاقیاں دے وچ موجود فوجی لاجسٹک انفراسٹرکچر دے اتے بمب مینہ طرح برسے نیں۔ حد تاں بابا جی ایہہ ہو گئی کہ ایران دے شمال مشرقی صوبے جیہڑے ہیگے نیں گلستان دے وچ اک اہم ریلوے پل نوں وی انہاں نے اڑا دتا ہے۔ اس حملے توں ریلوے لائن بری طرح متاثر ہو گئی ہے۔ ایرانی وزارت صحت دے مطابق انہاں تازہ حملیاں دے وچ ہن تک گھٹو گھٹ 14 افراد شہید ہو گئے ہن، جدکہ درجنوں جیہڑے نیں ہسپتالاں دے وچ زخمی نیں اور موت دی جنگ لڑدے پئے نیں۔ امریکی فوج دا ایہہ دعویٰ ہے کہ ایہہ تاں ہجے شروعات ہے، ابھی تو پارٹی شروع ہوئی ہے، آگے آگے دیکھو ہوتا ہے کیا۔ آبنائے ہرمز دے وچ ہر حال دے وچ بحری جہازاں دا تحفظ کراں گے۔ دوجے پاسے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے تیور جیہڑے نیں، اوہ وی کافی انتہائی جارحانہ ہوندے پئے آ۔ ایہنوں پتہ نہیں آخر کی ہو گیا، ایہہ دوبارہ بدل جیہا گیا۔ ڈونلڈ ٹرمپ اک ایسا گرگٹ ہے جیہڑا آئے روز ہی رنگ بدل لیندا آپدا۔ انہاں نے فیر گرجدار آواز دے وچ وڈی ساری دھمکی دے دتی ہے۔ اچھا، جڈی وڈی دھمکی ہیگی، اوہدا بوجھ اوہ آپ وی نہیں چک سکدا، اوہنوں وی پتہ ہیگا۔ ٹرمپ نے ایران نوں صاف صاف کہہ دتا ہے کہ اگر امریکہ یا ایہدے مفادات دے اتے کوئی وی آنچ آئی، اینی جیہی وی، تاں انجام بڑا عبرتناک ہوئے گا۔ دس پتہ دیواں گے اسیں۔ ہر اک حملے دے جواب دے وچ انہاں نے کہیا کہ بھئی کوئی 1 گنا، 2 گنا، 3 گنا نہیں، انہاں نے کہیا اک حملے دے جواب دے وچ 20 گنا زیادہ طاقت نال کارروائی کیتی جائے گی۔ ٹرمپ نے آپدی عوام دے سامنے ایہہ دعویٰ کیتا ہے کہ امریکہ فوجی محاذ دے اتے پہلے ہی فتح حاصل کر چکیا ہے، اسیں جت چکے ہاں، ٹرافی ساڈے کولے پئی ہے، جیتے تو ہم ہیں بھئی، جیہڑی جنگ لگی سی۔ انہاں دا ایہہ کہنا ہے کہ ایران دے کولے ہن صرف اور صرف جیہڑا کہندے نا اوہ چڑیاں چوگیاں، بھئی چڑیاں دا جیہڑا چوگ ہوندا ہے، اونے وسائل وی نہیں ہیگے کہ بھئی چڑیاں ہی چوگ چگ جان آ کے اپنا۔ ایران اندروں ہی اندروں ٹٹ گیا اور معاہدہ کرن واسطے تڑفدا پیا ہے، اسل وٹیاں لیندا پیا ہے، ترلے کردا پیا ڈونلڈ ٹرمپ دے کہ پلیز ڈونلڈ ٹرمپ، یہ معاہدہ سائن کر لو۔ لیکن ٹرمپ نوں ایران دی نیت دے اتے وی شک ہے۔ اوہ کہندا ہے کہ جی جیہڑا ایہہ ایران ہے، ایہنے کدی وی کوئی وعدہ جیہڑا نا اوہ پورا نہیں کیتا، اوہ کدی وی اپنے وعدے تے قائم نہیں رہیا۔ اوہ اس جلدی ہوئی دے اتے تیل چھڑکن واسطے امریکی صدر جیہڑا نائب صدر ہے جے ڈی وینس، اوہ وی میدان دے وچ آیا۔ اوہنے کہیا بھئی جیہڑی ایہہ اگ لائی ہے ڈونلڈ ٹرمپ نے، میں وی ذرا تیل پا دیواں۔ انہاں نے کی آکھیا؟ انہاں نے آکھیا جی ایران نوں للکاردے ہوئے کہ اگر آبنائے ہرمز نوں بند کرن دی کوئی رتی برابر وی کوشش کیتی گئی تے امریکی فوج دا اوہ لوہا دیکھن نوں ملے گا جو کہ ایران کدی برداشت نہیں کر سکدا۔ وینس نے واضح کیتا ہے کہ امریکی بمباری اس ویلے تک نہیں رکے گی جدوں تک ایرانی بحیرہ جیہڑی ہرمز ہے اوہدا راہ نہیں کھولدی ہیگی اور جیہڑے جہاز نیں اوہناں دے اتے فائرنگ بند نہیں کردی۔ اوہناں نے آکھیا ہے کہ پرانا اصول سدھا سی، پہلے جیہڑا اصول سی نا، اوہی ٹھیک سی۔ تسی گولی چلاؤ گے تاں اسی تباہی لے کے آواں گے۔ ہن ایران سدھی طرح باز آ جاوے، ورنہ جو کچھ اسی پچھلی رات نوں کیتا ہے نا، اوہ تاں صرف اور صرف اک ٹریلر سی، ایویں جھلکی سی۔ پکچر تو ابھی باقی ہے میرے دوست، اوہ والی گل کیتی اوہنے۔ اوہنے کہیا ایہہ پوری فلم پئی ہے۔ اچھا، ہن آ گئے نیں ایران دے اتے۔ ایران دی گل کردے آں۔ ایران ایہہ سمجھدا کہ چپ کر کے بہہ جائے گا، اگوں اوہ وی بڑا تگڑا ہے۔ ایران خاموش نہیں بہندا۔ ایرانی شیر وی زخمی ہو کے بکھر گیا۔ امریکہ نے سوچیا سی کہ بھئی ایران ڈر جائے گا اور جیہڑا نا اوہ انگلاں دنداں تھلے لے کے تے سوچے گا کہ بھئی یہ کیا کر دیا، کہ کیا ہو گیا ہے۔ لیکن ایران نے اٹ دا جواب پتھر نال دینا شروع کرتا ہے۔ ایران دے پاسداران انقلاب نے فوری طور دے اتے جوابی وار کیتا ہے، کافی تیز دھار دے نال۔ اوہناں نے کمال ہوشیاری دے نال کویت دے وچ موجود امریکی فوج دے دو وڈے اڈے جیہڑے نیں نا، اوہناں نوں نشانہ بنایا ہے۔ اور ایہی نہیں، بحرین دے وچ وی دو امریکی فوجی اڈیاں دے اتے میزائل داغے نیں۔ ٹھیک ہے، اور پاسداران انقلاب نے دو ٹوک الفاظ دے وچ وارننگ دتی ہے۔ اوہناں نے آکھیا کہ اگر امریکہ نے دوبارہ اپنا سر ماڑا جیہا وی چکن دی کوشش کیتی نا، تاں ایہہ جنگ صرف ایتھے تک نہیں رہنی، ایہہ پورے خطے دے وچ موجود جیہڑے امریکی اڈے نیں نا، ایہناں دا جہنم دا اسی نمونہ بناواں گے۔ ہن جیہڑی ایہہ گولی دا جواب ہے نا، ایہہ گولی نال ہی دینا ہے۔ لیکن ایرانی حکام وی کہندے آ کہ بھئی اسی کچی گولیاں نہیں کھیڈدے ہیگے۔ ایران دے چیف مذاکرات کار اور پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے امریکی دھمکیاں نوں اوہنے ہوا دے وچ اڑایا ہے اور اوہناں نے آکھیا کہ جی آبنائے ہرمز امریکی صدر دے کہن دے اتے نہیں کھلے گی۔ ایہہ ایران دے انتظام اور اوہدی آپدی خودمختاری دے تحت چلے گی۔ سمجھ آئی؟ قالیباف نے واشنگٹن نوں سخت پیغام دتا ہے کہ یاد رکھو، ہر وار دا حساب اسی لینا جاندے ہاں اور لواں گے۔ ایہہ وعدہ خلافی اور گیدڑ بھبکیاں دی جیہڑی قیمت ہے نا، امریکہ نوں چکانی پئے گی۔ ایران ہن تسی سمجھدے کہ پچھے ہو جائے گا؟ نہیں، ایران پچھے نہیں ہوئے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی بیان بازی دے اتے ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے وی بھرپور جواب دین دا اعلان کر دتا ہے۔ اوہناں نے ٹرمپ دے بیانات نوں اخلاق توں ڈگیا ہویا قرار دتا ہے۔ کہندا ایہدے وچ اخلاق نام دی چیز ہی نہیں ہیگی۔ عراقچی صاحب دا کہنا ہے کہ اک مہذب، غیرت مند اور بہادر قوم واسطے اس طرح دے توہین آمیز زبان استعمال کرن توں ایرانی قوم دی جیہڑی عظمت ہے نا، اوہ گھٹ نہیں ہوندی۔ ایرانی دنیا بھر دے وچ اپنی شائستگی، گہرے کلچر اور مضبوط اخلاقی اقدار دے کر کے پہچانے جاندے ہے۔ اوہناں نے خیر واضح کیتا ہے کہ اسی کسے وی بیہودگی دا جواب بیہودگی نال نہیں دیندے۔ ساڈا جواب بے خوفی، عظیم حوصلے اور میدان عمل دے وچ نظر آئے گا۔ لڑائی جناب والا اس نہج تے پہنچ چکی ہے کہ جتھے ہن واپسی دا کوئی راہ نہیں دسدا پیا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ہن ایران دے اہم جزیرہ خرگ دے اتے حملے دی دھمکی دتی ہے۔ ایہدے اتے ایرانی پارلیمنٹ دی قومی سلامتی دے ترجمان ابراہیم رضائی نے سینہ تان کے آکھیا ہے، آؤ، آؤ تاں سہی، تہاڈا انتظار کردے پئے آں اسی، آؤ۔ اوہناں نے قسم کھا کے آکھیا ہے، قسم کھادی، اوہناں نے کہیا کہ اگر کوئی وی امریکی فوجی ایرانی سرزمین دے اتے پیر رکھیا اوہنے یا اتریا، تاں اوہ ایتھوں بھل جاوے کہ اوہ زندہ واپس جائے گا۔ ایرانی بحریہ دے سربراہ نے وی سمندر توں جیہڑا نا اوہ گرجدار پیغام دتا ہے۔ اوہناں نے آکھیا کہ اگر کسے غیر ملکی فوجی نے ایران دے ساحل دے اتے قدم رکھن دی جرأت کیتی نا، تاں ایہہ ساحل حملہ آوراں واسطے جہنم دا گڑھ بن جائے گا۔ اوہناں نے ٹرمپ دے اس دعوے نوں اپنے پیراں تھلے رکھیا اور چار پنج دفعہ پیر نوں گھما کے یعنی مسل دتا، کچل دتا کہ ایرانی بحریہ تباہ ہو چکی ہے۔ اوہناں نے آکھیا کہ ساڈی طاقت برقرار ہے اور امریکہ دا زمین دے اتے اترن دا منصوبہ ایہہ کدی پورا نہیں ہو سکدا، ایہہ خاک چ مل چکیا ہے۔ اس پوری جنگی صورتحال دے اتے پاکستان نے کافی دکھ دا اظہار کیتا ہے۔ شدید تشویش دے وچ جیہڑا نا اوہ پاکستان مبتلا ہے۔ اور پاکستان نے اس جیہڑا خطے دے وچ ودھدی ہوئی اس ہولناک کشیدگی دے اتے رنج دا، تشویش دا وی اظہار کیتا ہے۔ دفتر خارجہ نے آپدے ہنگامی اعلامیے دے وچ آکھیا کہ اس جنگ دا دوبارہ شروع ہونا کسے دے وی مفاد وچ نہیں ہیگا۔ پاکستان نے دوناں نوں آکھیا کہ بھئی مہربانی کرو، تحمل نال کم لو، کوئی صبر نال کم لو، کوئی عقل نال کم لو، اوہدا مظاہرہ کرو۔ اس طرح دے جیہڑے اقدامات نیں، ایہہ نہ کرو، ایہدے توں گریز کرو، جو کہ خطے دے وچ امن استحکام جیہڑا نا اوہنوں تباہ کردے آ، ایہناں توں گریز کرو۔ پاکستان دا جناب والا موقف ہے کہ جنگ کدی وی کسے مسئلے دا حل نہیں ہوندی۔ پاکستان دیکھو کنا سیانیاں طرح ویسے گل بات کردا ہے۔ جنگ کسے مسئلے دا حل نہیں ہے، مسلسل رابطے، باہمی مذاکرات اور سفارت کاری دا کوئی متبادل نہیں ہیگا۔ آؤ بہہ کے گل کردے آں، ایہہ نہیں کرو، ایہہ بمباری نہیں کرو بھئی، ایہہ گولی نہیں چلاؤ نا یار۔ دفتر خارجہ دے مطابق تمام فریقین نوں ایہہ چاہیدا ہے کہ اوہ اسلام آباد مفاہمتی یادداشت دے تحت آپدے وعدے پورے کرن۔ ایہی اوہ بنیاد ہے جو کہ باہمی احترام اور دنیا دے وچ مشترکہ خوشحالی، ٹھیک ہے۔ پاکستان اس اگ نوں بجھاؤن واسطے اپنا اک پازیٹو کردار ادا کرن واسطے تیار ہے۔ ہن جناب والا ساریاں دی نظراں لگیاں ہوئیاں نیں اگلے چند گھنٹیاں دے اتے، بھئی اگلے گھنٹے کی ہونا ہے؟ کی حملہ ہوئے گا؟ کی حملے رک جان گے؟ کی مذاکرات دوبارہ شروع ہون گے یا نہیں؟ یا فیر ایہہ جیہڑی جنگ ہے، ایہہ جیہڑی بارود دی بو ہے، ایہہ زیادہ پھیل جائے گی؟ دنیا ایہہ سوال بار بار پچھدی پئی ہے، کیونکہ دنیا سوں کے اٹھدی ہے تاں کہندے آ کہ جی دوناں نے بمب ٹھوک دتے اک دوجے دے اتے۔ جدوں رات نوں سوندے آ تے کہندے کہ جی چلو کوئی نہیں، سو جاتے ہیں، امن شانتی ہو گئی ہے، ٹھیک ہے۔ سویرے اٹھدے آ تے فیر ڈونلڈ ٹرمپ دا کوئی نہ کوئی بیان آیا ہوندا ہے، دوپہر نوں فیر جیہڑا نا اوہ ایران دا پیغام آیا ہوندا ہے۔ بہرحال ایہہ ڈانواں ڈول جیہی سچویشن ہے۔ اک ایسی جیہڑی کشتی نہیں بھنور چ پھسی ہوندی ہے، کدے کدے ایں نوں تے کدے ایں نوں، اوہنوں کنارہ لبھدا نہیں پیا۔ ایسی صورتحال دے وچ اج مشرق وسطیٰ ہے۔ بہرحال بہت سارے سوالات آندے پئے نیں۔ ایہہ جیہڑا دھواں ہیگا، ایہہ مزید کنی دیر تک رہے گا؟ اس جنگ دے اثرات پوری دنیا محسوس کرے گی۔ سوال ایہہ ہے کہ کی طاقت مسئلے دا حل ہے یا فیر اک ہور جنگ جیہڑی ہے، اوہ فیر دوبارہ پیدا ہوندی پئی ہے؟ کی دنیا اک ہور وڈی تباہی دے ول جاندی پئی ہے؟ کی سپر پاور دی ایہہ ضد مشرق وسطیٰ نوں کھا جائے گی؟ دونوں پاسے تلواراں میان چوں باہر آ گئیاں نیں، بلکہ باہر تاں آ گئیاں، دونوں جنے نا اوہ جو تکھی نہیں کردے تلوار نوں، یا جو چھری تکھی کری دی ہے، اوہ کیتی جاندے ویکھ ویکھ کے۔ اک دوجے نوں نالے ڈیلے کڈھدے آ تے نال تلواراں تکھیاں کیتی جاندے آ، نال نال بیانات دتی جاندے آ، ٹھیک ہے۔ اور بارود دی جیہڑی بو ہے اوہ ہر پاسے، مطلب تسی سمیل کرو تاں ہن وی آ رہی ہے بارود، اینا بارود ہو چکیا ہے جیہڑی کل ایہناں نے بمباری کیتی ہے۔ دیکھنا جناب ایہہ ہی ہے کہ کوئی امن دا راہ نکلدا ہے یا نہیں نکلدا، اور امن دا راہ نکلنا بڑا ضروری ہے۔ بہرحال، اس امید دے نال کہ ایہہ جنگ رکے، ایہہ جنگ دے بادل تھوڑے جیہے آسے پاسے جیہے ہون اور دنیا سکھ دا ساہ لے سکے۔ فی الحال تسی وی ساہ لو، میں وی لینی آں۔ گل بات کردے آں بریک توں بعد۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں گل کراں گے بلوچستان دی۔ بلوچستان دے وچ امن دے دشمن اک واری فیر آپدا سر چکدے پئے۔ ملک دے وچ اگ لاؤن دی ناپاک کوشش کیتی جا رہی ہے۔ افغانستان دے وچ بیٹھی طالبان رجیم ایہناں دہشت گرداں نوں جھولی چ بٹھا کے پوری دی پوری سہولت کاری کردی پئی ہے۔ سرحد پار توں فتنۃ الخوارج دے ایہہ پالے ہوئے دہشت گرد ملک دے وچ بدامنی پھیلاؤن واسطے بھیجے جا رہے ہے۔ تہانوں یاد ہے کہ ایہہ جیہڑا آ ساڈا اک ہی جیہڑا سجرا شریک ہیگا ہے، سجرا نہیں بلکہ ازلاں دا شریک ساڈا ایہی ہے، فیر دوبارہ شریک بننا چاہندا ہے، بھارت جیہڑا ہے۔ ایہہ بار بار جیہڑا نا اوہ معرکہ حق دی جنگ توں بعد کہندا ہے کہ جی آپریشن سندور 2.0 شروع ہوگا، آپریشن سندور 2.0 جاری ہے۔ ایہہ جیہڑا ایہہ الفاظ استعمال کردا نا کہ جاری ہے، اوہ جیہڑیاں کارروائیاں ہوندیاں پئیاں نیں نا، ایہہ جاری ہے۔ تے جدوں اسی جواب دتا تاں فیر جا کے ڈونلڈ ٹرمپ دے گوڈے پھڑ لیندے آ کہ ٹرمپ جی پلیز یہ جنگ بند کروا دیں۔ ٹھیک ہے، بلوچستان دے وچ اس طرح دیاں دہشت گردانہ کارروائیاں ہوندیاں پئیاں۔ ایہہ بزدل دہشت گرد معصوم شہریاں نوں آپدی ہوس دا نشانہ بناندے پئے، بے گناہ لوکاں دا خون خواہ مخواہ چ بہاندے پئے۔ بلوچستان دے وچ امن و امان دی اس مخدوش صورتحال دے اتے ریاست نے فائنل وارننگ جاری کرتی ہے۔ بس بھئی، کم ہو گیا بہت زیادہ۔ ہن آئندہ دا لائحہ عمل تیار کیتا جا رہیا ہے۔ گل بات دا جیہڑا وقت سی نا کہ آؤ بات کرتے ہیں، ایدھروں ساڈے ولوں ختم ہو گیا۔ ہن گل بات نہیں ہونی۔ ہن گولی دا جواب گولی نال دین دا وقت آ گیا۔ وزیراعظم شہباز شریف خود اک روزہ ہنگامی دورے دے اتے کوئٹہ جیہڑا نا اوہ پہنچے نیں اور نیشنل ایکشن پلان دی جیہڑی ایپکس کمیٹی ہے، اوہدا اک وڈا اور انتہائی اہم اجلاس ہویا۔ اس اجلاس دے وچ ملک دی تمام سینئر سیاسی اور عسکری قیادت اک چھت تھلے جمع ہوئی ہے اور بلوچستان دی مخدوش جیہڑی ایہہ صورتحال ہے، ایہدا تفصیلی طور تے جائزہ لیا۔ ہن امن قائم کرن واسطے سخت ترین فیصلے جیہڑے نا اوہ لئے گئے نیں، جنہاں دی گونج دشمن دیاں نسلاں وی یاد رکھن گیاں۔ ہن جو ہتھ معصوم شہریاں ول اٹھے گا نا، اوہ پھڑ کے نا کٹنا نہیں دا، قیمہ بنانا اس ہتھ دا۔ ہن کوئی وی رعایت نہیں ہوئے گی، گنجائش نہیں دینی، کوئی گل بات تاں ہونی نہیں۔ مذاکرات تاں سوچو وی نہ کہ اوہ ہو جان گے، نہیں، سوال ہی پیدا نہیں ہوندا مذاکرات دا۔ ہن صرف اور صرف ہوئے گا ایکشن۔ سمجھ آئی؟ فیلڈ مارشل سید عاصم منیر نے گزشتہ دناں دے وچ نیشنل ڈیفنس یونیورسٹی دے وچ خطاب کردے ہوئے دشمن نوں ایسا دو ٹوک جواب دتا ہے، پیغام دتا بلکہ، جیہدے نال جیہڑا نا اوہ دلی اور جیہڑا کابل ہیگا، اوتھے 9.9 دا زلزلہ آیا پیا۔ فیلڈ مارشل نے صاف صاف کہہ دتا ہے، بالکل اوہ کہندے نا کہ اوہ JP4، اوہ والے الفاظ استعمال کیتے آ کہ جنگاں صرف اور صرف میڈیا دیاں جیہڑیاں گیدڑ بھبکیاں ہوندیاں اوہ اور کھوکھلے بیانات یا سیاسی جیہڑے نعرے نیں، ہم یہ کر دیں گے، ہم وہ کر دیں گے، ہم نے ایسا کر دیا، ہم نے ویسا کر دیا، ایہدے نال نہیں جتیاں جاندیاں۔ جنگاں ایمان نال، اتحاد نال اور تنظیم دی طاقت نال جتیاں جاندیاں نیں۔ اوہناں نے دشمن ایجنسیاں دے منہ دے اتے گھما کے اک لفیڑا ماردے ہوئے سرحد پار توں ہون والی دہشت گردی نوں ہن ریاست دی پوری فولادی قوت دے نال کچل دتا ہے۔ ہن ایہہ تماشا مزید نہیں چلے گا۔ پاکستانی فوج دشمن دی انٹیلیجنس جیہڑیاں ایجنسیاں نیں، اوہناں دی اک اک حرکت توں مکمل طور تے باخبر ہے۔ ایہہ تاں کہندے آ، ایہناں نے جیہڑی معرکہ حق دی جیہڑی جنگ ہوئی نا، اچھا، اودھروں ایہہ پلان کرن اپنا، اودھروں ایہہ پلان کرن تاں ایہناں دی جیہڑی چال ہے، پاکستان دی جیہڑی فضائیہ ہے، اوہ پہلے ہی بھانپ لوے۔ اودھروں اوہناں نے جہاز اڑانا ہے، جنی دیر چ اوہنے اڈنا ہے، پاک فضائیہ نے ایتھوں دی اوہنوں ٹارگٹ کر دینا ہے۔ ایہہ ایہناں دی سمجھوں باہر سی گل کہ بھئی ایہہ چلدا کی پیا ہے؟ ایہناں دے کول اینا دماغ ہے۔ سو لہٰذا پاکستان دیاں جیہڑیاں ایجنسیاں نیں نا، اوہناں دیاں ایجنسیاں دے اتے وی، بھئی کیویں کیویں ساہ لیندیاں نیں نا، کتھے ساہ لیا، کتھے روکیا، کڈھیا باہر ساہ اپنا، اوہدے تے نظر ہے۔ ISPR دے مطابق فیلڈ مارشل نے واضح جیہڑا نا اوہ کر دتا ہے کہ را دے ٹکڑیاں دے اتے پلن والیاں جیہڑیاں ایہہ پراکسی عناصر نیں، جیہڑا کہ پاکستان دا امن برباد کردیاں نیں، ایہناں نوں ہن برباد کرن دی اجازت نہیں ہیگی۔ پاکستانی افواج آپدی غیرت مند قوم دی بھرپور حمایت دے نال ایہناں دہشت گرداں دے ٹھکانیاں نوں چن چن کے نشانہ بنائے گی۔ فیلڈ مارشل دا ایہہ کہنا سی کہ اسیں ایہناں بزدلاں دے جیہڑا نا اوہ نال ایہناں دے سہولت کاراں دا وی جیہڑا نام ہے نا اور نشان ہے، اوہ وی مٹاواں گے۔ اور اس طرح دے جیہڑے پیچیدہ قسم دے جیہڑے چیلنجز نیں نا، اوہدے نال نپٹن واسطے ہن اسٹریٹجک بصیرت اور پیشہ ورانہ مہارت نوں اسیں خاطر چ لے کے آواں گے۔ اور ہن جیہڑا جو کچھ بوئے گا، اوہی کٹے گا۔ گزشتہ دناں دے وچ DG ISPR lieutenant general Ahmad شریف چوہدری نے اک پریس کانفرنس کیتی ہے۔ اوہناں نے حقائق جیہڑے نا، اوہناں نوں کھلی کتاب جیہڑی ہے، اوہ عوام دے سامنے رکھی ہے۔ اور DG ISPR نے ایہہ دسیا ہے کہ گزشتہ 4 دناں دے وچ، 4 دناں دے وچ بلوچستان دے وچ دہشت گردی دے تن وڈے واقعات سامنے آئے۔ لیکن ساڈی شیر دل سیکیورٹی فورسز اور قانون نافذ کرن والے اداریاں نے ایہناں بزدلاں نوں فیر ایسا سبق سکھایا ہے نا کہ ایہناں دے، اوہ کہندے نا، 14 طبق روشن ہو گئے، جگمگ جگمگ ہو گئے۔ سیکیورٹی فورسز دیاں کارروائیاں دے وچ 54 دہشت گرد، اوتھے کی بندہ کہوے اسے، اوہدی موت مر گئے۔ وطن عزیز دا دفاع کردے ہوئے ساڈے 42 جواناں نے جام شہادت نوش کیتا ہے۔ ایہہ ساڈے اوہ ہیروز نیں جنہاں تے پوری قوم جیہڑی ہے نا اوہ فخر کردی ہے، ناز کردی ہے۔ DG ISPR نے بریفنگ دیندے ہوئے صاف صاف الفاظ دے وچ آکھیا کہ فتنۃ الخوارج دے ایہناں غداراں نے آپدے مذموم جیہڑے مقاصد نیں نا، اوہناں واسطے معصوم شہریاں نوں نشانہ بنایا، لیکن بلوچستان دی عوام اور بہادر پولیس نے ایہناں دے سامنے جھکن دی بجائے دلیری نال سینہ تان کے مقابلہ کیتا ہے۔ پاکستان دی ترقی اور خوشحالی دے دشمن ایہہ دہشت گرد اصل دے وچ فتنۃ الہندوستان دا حصہ نیں۔ ایہناں دا بلوچستان دے نال یا بلوچیت دے نال دور دور تک کوئی تعلق واسطہ نہیں ہے۔ ایہناں دا اسلام دے نال کوئی رشتہ نہیں ہے۔ ایہناں دے پچھے ہیگا کون؟ ایہناں دے پچھے بھارت دا کالا پیسہ اور بدنام زمانہ ایجنسی جیہڑی ہیگی ہے، جیہنوں پتہ نہیں ایہناں نے بنائی، عقل ہوندی تاں ایجنسی بناندے۔ ایہہ پتہ نہیں ایجنسی بنائی کاہدے واسطے ایہناں نے۔ ایہہ ختم کر دین ویسے ایہنوں۔ ایہہ بدنام زمانہ ایجنسی جیہڑی را ہے نا، اوہ ملوث ہے ایہدے وچ، جو کہ پاکستان دے استحکام نوں ہضم نہیں کردی ہیگی۔ حقائق تاں ایہہ نیں کہ افغانستان دی سرزمین نوں غیر قانونی افغان طالبان رجیم اس دہشت گردی واسطے کھلے عام استعمال ہون دیندی پئی ہے۔ مطلب نمک حرامی ہو گئی نا ایہہ تاں۔ مارے جان والے جیہڑے زیادہ تر دہشت گرد نیں، اوہ افغانی شہری نیں۔ ایتھے تک کہ کراچی واقعے دے وچ ملوث چار حملہ آوراں دے وچ سب توں جیہڑے ملوث پائے گئے نیں، اوہ تن افغان دہشت گرد سی۔ افغان طالبان رجیم ایہناں قاتلاں نوں پناہ اور سہولت کاری فراہم کردی پئی ہے۔ D G I S P R نے کھلم کھلا آکھیا کہ افغان رجیم نوں پاکستان دی عزت اور وقار توں جیہڑا نا اوہ بڑا بڑا مسئلہ ہے۔ اوہناں نوں ہر اس چیز توں نا تکلیف، اک کسک جیہی اٹھدی ہے، پیڑ ہوندی ہے بہت زیادہ، جو بلوچستان دی عوام دی بھلائی واسطے کیتی جاوے۔ تکلیف ہوندی ہے، تن بدن وچ اگ لگ جاندی ہے، مرچاں لگدیاں ایہناں نوں۔ اور حد تاں ایہہ ہو گئی کہ ایہناں نوں کوئٹہ جان والا جیہڑی اوہ پانی دی جیہڑی پائپ لائن ہے، اوہدے اتے وی تکلیف ہوندی ہے۔ مطلب ایہہ کس قسم دے پڑوسی ہیگے نیں ساڈے، مینوں تاں سمجھ نہیں آندی ہیگی۔ جدوں ایہناں نوں گورے آ کے پھینٹی لاؤندے پئے سی تاں کہندے سی، "سانوں آن دیو، سانوں لکو لو، سانوں لکو لو۔" اسیں رکھیا وی ایہناں نوں آپدے کولے، فیر وی ایہہ مطلب ساڈی بلی سانوں ہی میاؤں میاؤں کیتی جاندی ہے۔ پتہ نہیں ایہہ کس قسم دے پڑوسی نیں۔ D G I S P R نے دو ٹوک اعلان کیتا ہے کہ اسیں روز ایہناں دہشت گرداں دا تعاقب کراں گے، پچھا کراں گے اور چن چن کے جیہڑا نا ایہناں نوں نشانہ بناواں گے۔ ریاست دی واضح پالیسی دیکھ کے دشمن کہندا بھئی ایہہ تاں کم ہو گیا خراب۔ پہلے تاں بھئی اندر کھاتے کم چلدا پیا سی، ہن تاں ایہہ بالکل ہی سدھے ہو گئے آ کہ ہم تو یہ کر دیں گے۔ ہن اوہ کافی بوکھلاہٹ دا شکار ہو گیا۔ دنیا دے وچ کوئی وی مائی دا لال پیدا نہیں ہویا، ایہہ یاد رکھو۔ اوہناں نے آکھیا، دنیا دے وچ کوئی وی مائی دا لال پیدا نہیں ہویا جو کہ پاکستان نوں دھمکا سکے۔ دھمکانا تاں دور دی گل ہے، ماڑی جیہی گھوری تاں پا کے دیکھو۔ پاکستان اور بلوچستان جیہڑے نیں اوہ قائم نیں اور قائم رہن گے۔ پاکستانی فوج نے دشمن نوں سب توں وڈا اور سخت پیغام دتا ہے کہ تسیں ساڈے جیہڑے بچے نیں اور جیہڑے شہری نیں، اوہناں دے اتے اگر ہتھ پاؤ گے تاں تسیں سمجھدے ہے کہ اسیں تہاڈے نال بہہ کے گل بات کراں گے؟ تہاڈی بہت وڈی بھل ہے، ایہہ بہت وڈی بھل ہے۔ ہن ہر دہشت گرد اور اوہناں دا خاص کر کے جنہاں دی جھولی چ بہہ کے سارا کجھ کردے ہے، سہولت کار جیہڑے ہیگے، اوہناں نوں ہن انجام تک چھڈنا ہی چھڈنا ہے۔ اوہناں دی جیہڑی آخری حد ہے نا، اوتھے تک لے کے ہی جانا ہے۔ عوام، فوج اور تمام قانون نافذ کرن والے ادارے اک پیج دے اتے نیں، ٹھیک ہے۔ اسیں ہر لمحہ دہشت گردی دے خلاف جیہڑا نا اوہ جنگ لڑدے پئے آں، کوئی ہن نہیں شروع کیتی۔ ساڈے تے پتہ نہیں کنے عرصے توں ایہہ، دہائیاں توں ایہہ لگے ہوئے نیں دہشت گردانہ کارروائیاں کرن واسطے۔ اسیں ہجے وی تیار آں اور پہلے نالوں زیادہ تیار بیٹھے آں۔ ایہنے بڑی کوشش کیتی کہ اس طرح دی دہشت گردانہ کارروائیاں کر کے پاکستان نوں کمزور کرے گا۔ پاکستان کمزور نہیں ہویا، بلکہ اور فولاد بنیا۔ ایہہ کہندے نا کہ انسان پھٹ کھا کھا کے جیہڑا نا فیر مضبوط ہو جاندا ہے، فیر اوہنوں کوئی مسئلہ نہیں ہوندا۔ اوہ کہندا، "آ جا فیر، میں پہلے بڑیاں سٹاں کھا چکیا واں، ہن جدوں تک توں نہیں نا ختم ہوندا، اودوں تک میں ختم نہیں ہونا۔" بہرحال، D G I S P R نے آکھیا کہ اسیں ہر صورت دے وچ کامیاب ہوواں گے، کیونکہ اسیں حق تے آں اور سچ دے راہ دے اتے کھڑے آں۔ دشمن یاد رکھے کہ ہن اوہدی الٹی گنتی، پٹھی گنتی شروع ہو گئی ہے۔ بلوچستان دے وچ خون دی ہولی کھیڈن والے دشمن جیہڑا نا اوہ ننگے ہو چکے نیں، تن دے اتے کپڑے نہیں رہے۔ اور ایہدے پچھے صاف صاف گل ہے بھئی، ساڈے کول ثبوت پئے نیں۔ سب توں وڈا ثبوت تاں میں کئی دفعہ کہیا کہ کلبھوشن یادو ہے، اوہنے اعتراف کیتا ہے، پوری دنیا جاندی ہے۔ اسیں ایہناں دے کولوں کوئی ثبوت منگدے آں کہ جی فلانا ہو گیا، بھئی پاکستان ملوث ہے، یہ ایسا کیا ہے، پاکستان نے کیا ہے، ثبوت دو نا۔ تے ثبوت دے ریکارڈ کہندے کہ وہ یہ بات ہمارے سورسز نے بتائی ہے ہمیں۔ کیہڑے سورسز بھئی؟ کتھے دے سورسز؟ ذرا کڈھو نا۔ سورسز دا سین وی نہیں ہیگا تہاڈے کولے۔ بہرحال، ساڈے کولے ہیگے آ ثبوت وی، منگو گے تاں دے دیاں گے، جتھے چاہو گے دے دیاں گے اسیں تہانوں ثبوت۔ ایہدے پچھے بھارت دا ہتھ ہون دا جیہڑا ہیگا نا اوہ ملوث ہے ایہدے وچ۔ بھارت دا مقصد صرف اک ہی ہے کہ پاکستان دی جیہڑی ترقی ہے نا، ایہدا اسیں روکیے راہ اور سماج دے وچ خوف پھیلانا ہے اور ساڈی جیہڑی دفاعی قوت ہے نا، ایہنوں کمزور کرنا چاہندا ہے۔ معرکہ حق توں بعد ہن بھارت آپدی جیہڑی تاریخی جیہڑی ہزیمت ہے نا، اوہدا بدلہ لین واسطے پاکستان دے وچ بدامنی نوں فروغ دیندا پیا ہے۔ ایہہ گلاں خود اسیں نہیں کیتیاں، ایہہ گلاں خود ایون کہ بھارتی سیکیورٹی ادارے اور ایہناں دے جیہڑے نام نہاد ہیش ٹیگ تھنک ٹینکس نیں نا، اوہ وی کئی دفعہ کہہ چکے نیں۔ جاؤ اوہناں دیاں گلاں سن لو جا کے۔ بلوچستان دی جغرافیائی صورتحال ایداں دی ہے کہ پہاڑاں دے وچ چھپنا بڑا آسان ہے، بڑا آسان ہے پتھراں دے وچ لک کے بہہ جانا۔ لیکن پاک فوج دی روزانہ دی بنیاد دے اتے جاری انٹیلیجنس بیسڈ آپریشن نیں نا کہ ایہناں جیہڑے چوہے ہیگے اے، ایہناں چوہیاں نوں بل دے وچوں کڈھ کے مارنا، ایہہ بڑا اوکھا اے۔ ایہی وجہ اے کہ ایہہ چھپ جاندا اے۔ ایہی وجہ اے کہ رواں سال دی جیہڑی دوسری سہ ماہی ہیگی، اوہدے وچ دہشت گردی دے واقعات دے وچ نمایاں کمی کیتی اے۔ ایہناں چوہیاں نوں بلاں چوں کڈھ کڈھ کے ماریا اے۔ ملکی سیکیورٹی تھنک ٹینک دے رپورٹ دے مطابق اپریل توں لے کے جون تک جیہڑی اے نا بلوچستان دے وچ پرتشدد واقعات دے وچ جانی نقصان جیہڑا اے 443 توں گھٹ ہو کے 265 تک آ گیا۔ اور اس گل دا ثبوت اے کہ ساڈی عسکری حکمت عملی کامیاب ہوندی پئی اے۔ دشمن دی فنڈنگ دے باوجود ساڈے اداریاں دے جیہڑے عزم نیں نا، اوہ مضبوط نیں۔ اور ایسے واسطے مایوسی دے وچ ہن ایہہ شہری آبادیاں دے وچ جیہڑا نا اوہ اس طرح دیاں کارروائیاں کردے پئے جو کہ بلوچستان دے وچ کردے پئے۔ لیکن ہن عوام وی اور سیکیورٹی ادارے ایہہ نالو نال کھڑے نیں۔ جدوں عوام اور فوج دا رشتہ اک مٹھی ہو جاندا اے نا، تاں کوئی وی مٹھی کھول نہیں سکدا۔ بہت ایہہ رشتہ مضبوط ہو جائے تاں دنیا دی کوئی طاقت ایہنوں ختم نہیں کر سکدی۔ ہن سوال ایہہ اے کہ کی جیہڑا ایہہ بھارت اے اور ایہدے جیہڑے پالتو خوارج نیں، ایہہ پاکستان کول کچھ وگاڑ سکدے؟ تہانوں کی لگدا اے؟ دل دی آواز اے، کچھ نہیں کر سکدے۔ اوہدی وجہ پتہ کی اے؟ جدوں نیت صاف ہووے نا اور ارادے فولاد ہون، تاں فتح ہمیشہ حق دی ہوندی اے اور پاکستان حق تے ہیگا اے۔ ایہہ جیہڑیاں روزانہ دی تعداد دے اتے آ کے ایہہ بولن لگ پیندے، بولن نہیں ویسے پنجابی چ جو کہندے آ نا، کہندے اوہ بولن لگ پیندے، چیکاں کوکائیاں مارن لگ پیندے۔ گیدڑ بھبکیاں دا جیہڑا دور اے، اوہ ایہناں دا ختم ہو چکیا اے۔ ہن حساب برابر دا ہوئے گا۔ جو پاکستان ول میلی اکھ نال دیکھے گا، اوہدیاں اکھاں کڈھ دیاں گے۔ سو لہٰذا دشمن کن کھول کے سن لوے، آ وی تیلی تولی مار لا کن دے وچ، کوئی میل مول پھسی اے تے وی اوہ کڈھ کڈھ لے، کوئی تیل شیل پا ایہدے وچ، اس توں بعد ایہہ پروگرام میرا سنیں۔ ویسے دشمن خاص کر کے سن لوے، ایہہ پاکستان اے، ایتھے جوان کفن بنھ کے نکلدے آ۔ ہن تماشائی جیہڑا نا اوہ بنن دا وقت ختم ہو چکیا اے۔ دہشت گرداں دا نام و نشان مٹا دیواں گے، ہوئے گا ہی نہیں۔ صاف کاغذ ختم ہسٹری دے وچوں صاف، بلکہ ایہدے تے کالک ملاں گے۔ بہرحال، پروگرام دے وچ وقت ہویا چھوٹی جیہی بریک the. Break توں بعد گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ نا مینوں لگدا اے کہ مینوں بڑا ناپ تول کے ذرا دھیان نال بولنا پئے گا، کیونکہ پروگرام ظاہری گل اے پنجابی چ ہیگا اور پنجابی جیہڑے ہیگے نیں اوہ کدی کدی جذبات چ یا غصے چ آ کے ایدھر اودھر نکل نکل جاندے آ۔ کہنا میں ایہہ چاہندی آں کہ یار کوئی خدا دا خوف کرو یار، کوئی خدا دا خوف ہی کر لو کہ نہیں ہیگا بالکل ہی۔ معیشت جیہڑی اے اوہ تاں ڈبی پئی اے۔ ڈبدی پئی کی ہوندا اے؟ ڈبی تاں پئی اے۔ عوام برباد کیویں ہوندی پئی اے؟ ہوئی تاں پئی اے۔ ایہہ جیہڑا تجارتی خسارہ اے نا، ایہہ ریکارڈ سطح دے اتے پہنچ گیا۔ تعلیم تباہ، صحت تباہ، مہنگائی تباہ، ہر چیز ختم، درہم برہم۔ بے روزگاری عروج دے اتے اے، دن بہ دن بے روزگاری دے وچ اضافہ ہوندا پیا۔ غریب دا جیہڑا چولہا اے نا، اوہ ٹھنڈا ٹھار ہویا پیا۔ غریب دے چولہے دے اتے بھاویں تسی برف دی ڈلی جما لو، اینا ٹھنڈا ہویا پیا۔ اک اک نوالے نوں ترسدی پئی اے عوام۔ جا کے دیکھو نا، لوکاں دے گھر جا کے تاں ویکھو۔ حد تاں ایہہ ہو گئی کہ اس ظالم مہنگائی توں تنگ آ کے لوکی خودکشیاں کردے پئے اے، خودکشیاں کرن تے مجبور ہوندے پئے اے۔ اور غریب دے کولے اج میت نوں دفنان واسطے کفن تک دے پیسے نہیں ہیگے۔ او یار، ایہہ کی چلدا پیا اے؟ ایہہ کداں دا نظام اے؟ ایہہ کداں دا ملک اے جتھے غریب جیوے تاں ٹیکس دیوے، مرے تاں ٹیکس دیوے، اور دوجے پاسے جیہڑے ایہہ ساڈے حکمران نیں، ایہناں دیاں عیاشیاں ہی نہیں ختم ہوندیاں، ایہناں دی جیہڑی ٹوں ٹوں اے، اوہ ہی نہیں ختم ہوندی پئی ہیگی۔ I am F جیہڑا اے نا، اوہ غریب دی سبسڈی دے اتے اعتراض کردا اے۔ I am F کہندا اے کہ یار یہ کیوں کیا ہے، یہ سبسڈی کیوں دی ہے؟ لیکن ایہناں جیہڑیاں حکمراناں دیاں جیہڑیاں مراعات نیں، اوہناں دے اتے I am F چپ کر جاندا اے۔ I am F نوں اودوں سپ سنگھ جاندا اے جدوں پروٹوکول دی گل ہوندی اے تاں۔ ایہناں دے جیہڑے شاہانہ اخراجات نیں، اوہناں دے اتے وی گھٹاں وٹ جاندا اے۔ واہ رے واہ نظام، ہیں؟ ایہہ تیری لٹ مار۔ ایہہ غریب دیاں ہڈیاں دا جیہڑا گودا اے نا، جیہڑی مکھ، ہڈیاں دے وچ جیہڑی مکھ ہوندی اے نا، ایہہ اوہ مکھ وی کڈھدے پئے آ۔ آپ تاں ویسے نا میں ایتھے اک گل کہواں گی، جیہڑی دل دی گل اے، کہ جیہڑی ایہہ گرمی سردی اے نا، وی آہ گرمی بڑی ہو گئی اے، ایہہ اک خاص کر کے میری پاکستان دی عوام نال ایہہ گل بات اے، خاص کر کے۔ گرمی دا موسم وی غریب واسطے اے، سردی دا موسم وی غریب واسطے اے۔ ایہہ جیہڑے امیر نیں، ایہہ تاں ایئر کنڈیشن کمریاں دے وچ بہہ کے آرام سکون نال چاہ دیاں چسکیاں لاندے اے، رنگ برنگے بسکٹ کھاندے اے۔ ایہناں نوں کی پتہ کہ باہر کنی کو گرمی پیندی پئی اے، ایہناں نوں کی پتہ کہ باہر کنی کو ٹھنڈ پیندی پئی اے۔ ایہہ ٹھنڈ اور گرمی تاں بیٹھی اے غریب عوام دیاں جوڑاں دے وچ۔ آپ تاں عیش فرماندے پئے۔ پہلے وفاق دے جیہڑے بیٹھن والے اراکین اسمبلی نیں، اوہناں دیاں تنخواہاں دے وچ میں تاں حیران آں ویسے، 900 اضافہ کیتا گیا یار۔ نال نال فیر اوہناں دیاں جیہڑیاں فیملیاں نیں، اوہناں واسطے وی کافی زیادہ مراعات دتیاں گئیاں نیں۔ لامحدود اختیارات وی پلیٹ وچ رکھ کے کہ بھئی آہ سارا کچھ تہاڈے واسطے اے جناب، تناول فرماؤ۔ اور غریب واسطے کی اے؟ ایہنوں لمیاں پاؤ غریب نوں، پٹھا لمیاں پاؤ غریب نوں، پانجا لاؤ ایہنوں۔ غریب واسطے قانون اے، ٹھیک اے، اور ایہناں واسطے ہیگی عیش و عشرت۔ ایہہ اے پاکستان، ایہنوں کہندے آ پاکستان۔ ایتھے انصاف کتھے اے؟ انصاف دا مینوں الف، نون، صواد، الف، فے، ایہہ لبھ کے دیو، کتھے دا اے؟ ایہناں چاراں نوں اکٹھا کرو۔ اکٹھا ہوئے گا تاں انصاف بنے گا نا۔ ایہہ تاں انصاف دے ہی جیہڑے حروف نیں، اوہ ہی کھلرے کھلرے جیہے پئے آ۔ وفاق دے کولے، وفاق توں بعد پنجاب والے وی پچھے نہیں رہے ہیگے۔ پنجاب دی تاں خیر گل ہی ہور اے نا۔ پنجاب دے وچ اراکین اسمبلی دی مراعات جیہڑی نا، اوہدے وچ ایسا کوئی انھا اضافہ کیتا گیا نا کہ عقل وی دنگ رہ جاندی اے۔ عقل کہندی اے کہ یار، اتنا تو میں نے نہیں کہا تھا کرنے کے لیے جتنا تم نے اضافہ کر دیا ہے۔ ہن میں تہانوں اک چیز دساں ویسے، ایہہ جیہڑے عوام دے جیہڑے خدمتگار بندے نیں نا کہ اسی عوام دی، اسی تاں ملازم آں، عوام دے اس تاں خدمت کرن واسطے آنے آں، اور آہ کرسی واسطے جیہڑیاں جنگاں ہوندیاں نیں، ایہہ جیہڑے اقتدار واسطے اینا کرلاندے اے، کاہدے واسطے تہانوں پتہ اے؟ ایسے واسطے کہ تہاڈا خون نچوڑیا جاوے اور آپ عیش و عشرت نال زندگی جی جاوے۔ مینوں ایہہ دسو کہ اک حکمران جیہڑے نیں نا، اوہناں دے کولے اینیاں گڈیاں، لکھاں کروڑاں دیاں چیزاں اور عوام دے کولے 2 کلو آٹا نہیں ہیگا، ایہہ کس طرح دے ملازم نیں؟ پہلے مینوں ایہہ دسو، کس طرح دے ملازم نیں ایہہ؟ دکھاندے کچھ اے، ہوندے کچھ اے۔ پہلے تاں دور ہور سی۔ ہن دنیا جیہڑی اے نا، اوہ انھی نہیں ہیگی۔ پاکستان دی عوام پاگل نہیں ہیگی، اوہنوں پتہ اے کہ ایویں ساڈیاں اکھاں چ انگلاں دتی جاندے اے۔ پہلے تاں خیر اکھاں چ انگلیاں سی، ہن تاں مکے ہی دین لگ پئے اکھاں دے وچ، اینی کوئی لٹ مار کیتی پئی اے۔ عوام دے کولے کھان نوں روٹی نہیں ہیگی۔ تاں کہہ پچھو، بڑا حیرت نال مینوں ایہہ چیز کہنی پیندی پئی اے، بس بڑے حیرت نال۔ یا تاں اگر تسی اپنی جیب دے وچوں کوئی چیز لو، تاں اوہدے اتے تسی بڑے آکڑ کے کہہ سکدے آ کہ ہاں بھئی، کیتی اے آہ چیز۔ عوام دے کولے کھان نوں دو وقت دی روٹی کوئی نہیں ہیگی، اور اسمبلی دے وچ کھڑو کے مریم اورنگزیب صاحبہ کہندی اے کہ جی لیا اے جہاز بھئی، نال ہونٹاں نوں جنبش وی دیندے اے۔ یار، کوئی خدا دا خوف کرو یار، اپنی جیب توں بھاویں 20 جہاز لے لو، لو جہاز، کوئی مسئلہ نہیں ہیگا۔ کیہنے منع کیتا اے؟ جنے مرضی جہاز لو تسی، اک چھڈ کے تسی ہزاراں لکھاں جہاز لے لو، لیکن اگر تسی کوئی چیز عوام دے پیسے نال لینے اے اور تہاڈے کولوں اپوزیشن نے پچھیا کہ جہاز کیوں لیا اے، ایہہ عوام دی گل اے ویسے، عوام پچھدی اے کہ بھئی کاہدے واسطے لیا اے، سانوں دسو۔ تے اگوں باہواں نوں پچھے کر کے اور بلکھا کے کہنا مسکراندے مسکراندے کہ لیا اے بھئی جہاز، کر لو جو کرنا اے۔ اک تاں ایہہ جیہڑا ایہہ ایٹیٹیوڈ لیول اے نا، ایہہ سمجھ نہیں آ رہیا، یقین کرو۔ اور ایہدے اتے مطلب اے کہ ایہہ اینی ہلا شیری دتے کیہنے؟ ایہہ کیہدی جیب دے وچوں پیسہ لے کے جہازاں دیاں جیہڑیاں سیراں ہوندیاں پئیاں نیں؟ عوام نوں صرف اور صرف جیہڑا نا اوہ نت جیہڑا نا اوہ نویں نویں جیہڑے کالے قانون نیں نا، اوہ بنا دیندے آ بس۔ ایہہ ایہناں دا مشغلہ اے تے آپ جہازاں دیاں سیراں کرنیاں نیں۔ ایہناں جہازاں دے پچھے وی بڑیاں کہانیاں نیں ویسے۔ متنازعہ ٹیلی کام بل، او یار، ایہہ مینوں کی کردے کی پئے آ عوام واسطے ایہہ؟ کدی اوہ سامنے آ جاندا اے۔ فیر پنجاب دا بدنام زمانہ غنڈہ بل، اوہ وی سامنے آ جاندا اے۔ مقصد صرف اک ہی اے۔ مقصد پتہ کی اے؟ جیہڑا عوام دا جیہڑا سنگ اے نا، ایہہ وچ مکا دے کے نا ایہنوں گھوٹی دیو، تاکہ کوئی وی ایہناں دے محلات ول نہ دیکھے۔ نہ دیکھے تاں کی، اوہ اکھ چکے ہی نہ ایہناں دے محلات ول۔ اور فیر تماشا دیکھو، ہیں بھئی اوہ جیہڑے بڑے بندے نیں نا، بڑے خیرخواہ بندے نیں، جنہاں نوں بڑا اعتراض ہوندا اے کہ پنجاب نے یہ کر دیا ہے، پنجاب یہ کرتا ہے، وفاق یہ کرتا ہے۔ سب توں وڈے خیرخواہ تاں ایہہ بندے نیں نا، ایہہ خیبر پختونخوا اسمبلی والے۔ ایہہ خیبر پختونخوا اسمبلی سمجھدی اے کہ پورے پاکستان دا ٹھیکہ نا ایہنے ہی لیا ہویا اے، بس سچی تے کھری ایہہ ہی اے، ایہہ وی کسے توں گھٹ نہیں ہیگے۔ اوہ کہندے ہاتھی کے دانت دکھانے کے اور کھانے کے اور، ایہناں دا اوہ حساب اے۔ سو پاکستانیو، گل پتہ کنی اے؟ اینی اے کہ ہر بندہ آپدا آپدا داء لائی جاندا اے، ہر بندہ آپدا آپدا لچ جیہڑا اے نا، اوہ تلدا پیا اے۔ آجو ایدھرلے پاسے چلدے آں۔ خیبر پختونخوا جیہڑی اسمبلی اے، خیبر پختونخوا اسمبلی وی جیہڑی اے نا، اوہ وی ہن وفاق اور پنجاب دی جیہڑی ایہہ کالی جیہڑی ڈگر بنائی ہوئی اے نا ایہناں نے، اس راہ دے اتے چل پئی اے۔ پی ٹی I والے جیہڑے کہ نون لیگ دے اتے اور پیپلز پارٹی دے اتے راتیں وی تنقید، دنے وی تنقید، کھاندے وی تنقید اور سوندے وی تنقید اوہ کردے رہندے آ۔ ہن اوہ جیہڑی ایہناں نوں کہندی سی نا بئی بڑی سٹیٹس کو جماعتیں ہیں بھئی، اسیں بڑے عوامی آں، اسیں تاں خدمت کردے آں پاکستان دی، یہ تو سٹیٹس کو جماعتیں ہیں نون لیگ اور پیپلز پارٹی۔ ہیں، آپ کی کردے پئے آ؟ ہن ایہہ وی لٹ مار دے وچ نسی بھجی جاندے آ کہ اسیں وی آہ لٹ لئیے، آہ لٹ لئیے، آہ لٹ لئیے۔ ہیں، چور چور کہندے کہندے آپ وی ہتھ صاف کرن لگ پئے۔ ہائے نظام۔ خیبر پختونخوا اسمبلی نے تاں خیر حد ای کر دتی اے۔ صحافیاں دا جیہڑا منہ اے نا، اوہ بند کرن واسطے اک ایسا کالا قانون منظور کیتا گیا اے کہ جیہدی دنیا دے وچ کوئی مثال ای نہیں ملدی۔ ساریاں نوں کٹ گیا اے خیبر پختونخوا۔ اس قانون دے تحت ایوان دی کارروائی دی جیہڑی کوریج اے اور جو اشاعت اے اور جیہڑیاں نشریات نیں، اوہناں دے اتے سنگین ڈاڈھیاں قسم دیاں پابندیاں تے سزاواں لا دتیاں نیں۔ ہو جاؤ تیار صحافی جیہڑے نیں۔ 30 اپریل نوں اضافی جیہڑے نیں اوہ ایجنڈے دے ذریعے چوری چھپے منظور کیتا گیا ایہہ قانون جیہڑا اوہ کئی مہینیاں بعد منظر عام تے آیا اے۔ فیر کمال دی تسیں چالاکی چیک کرو، لیکن ایہہ چالاکیاں، ایہہ چالاں چلدیاں نہیں ہیگیاں۔ ایسے دوران اسمبلی اراکین دیاں تنخواہاں، مراعتاں اور استحقاق جیہڑا اے، اوہدا گزٹ نوٹیفکیشن جیہڑا اے، اوہ وی چوری چوری جاری کر دتا اے۔ نویں قانون دے مطابق کی چیزاں نیں، میں دسدی آں، رکو ذرا۔ نویں قانون دے مطابق ہن جیہڑا سپیکر اے نا، اوہ سپیکر نہیں اے، اوہ ہن بن گیا بادشاہ سلامت۔ ٹھیک اے، سپیکر نوں اختیار ہوئے گا کہ اوہ کسے وی صحافی نوں اسمبلی دی جیہڑی کارروائی دی کوریج اے، اوہ روک دیوے۔ یعنی صحافی، یہ اب تم کوریج نہیں کر سکتے، روک دے ایتھے ای، کیمرہ بند، موبائل بند کر دے، بند۔ ایہہ اختیار آ اوہدے کولے۔ مخصوص مدت واسطے ایوان دے وچ داخلے دے اتے وی پابندی اے، نو انٹری لا دینی اے پچھے جی۔ سپیکر صاحب کسے وی کارروائی دی اشاعت اور نشریات دے اتے پابندی لا دین گے، اور اگر، اگے سنو، اگر کسے صحافی یا ادارے نے اس حکم دی خلاف ورزی کیتی تاں اس غریب نوں 6 مہینے تک جیل وی کٹنی پئے گی، یعنی جیل دی فیر ہوا کھاوے گا۔ اور صرف اینا نہیں اے کہ خالی ہوا دا پھکا مارنا اے، صحافی صاحب نوں 10 لکھ روپے جرمانہ وی دینا پئے گا، اوہدے واسطے وی تیار ہو جاوے۔ ویسے صحافیاں دی تنخواہاں پتہ نہیں مشکل نال لکھ تک پہنچدیاں نیں، اوہ 10 لکھ دا جرمانہ وی دینا اے اوہنے۔ قانون دے وچ مزید زہر گھولیا گیا۔ اگر کوئی صحافی یا ادارہ اسمبلی دی کارروائی نوں توڑ مروڑ کے رپورٹ کرے گا نا، تاں ایہنوں پورے 3 سال دی قید بامشقت، چکی پیہن والی، اور 3 لکھ روپیہ جرمانہ جیہڑا اوہ ہو سکدا اے۔ یعنی ہن سچ بولنا گناہ بن گیا اے۔ اوہ تاں تہانوں پتہ ای اے کہ سچ بولنا گناہ بن گیا۔ سپیکر صاحب دے اتے اگر کسے نے جانبداری دا الزام لایا یا اوہناں دے کردار دے اتے تنقید کیتی، ایہہ گل سن لو، تنقید نہیں کرنی۔ ایہہ نہ ہووے، شکر اے میں اسمبلی چ بہہ کے گل نہیں کردی پئی، ورنہ ہے میں تاں دسدی پئی آں کہ آہ آہ ہویا۔ پتہ لگے مینوں وی کوئی نوٹیفکیشن جاری ہویا پیا۔ تاں اوہنوں 6 مہینے دی قید اور 10 لکھ روپیہ جرمانہ اوہ اے۔ کی ہن جیہڑے ایہہ اراکین اسمبلی نیں، ایہہ کوئی فرشتے بن گئے ہیں جی؟ بئی ایہناں دے اتے تنقید کرنا، نعوذ باللہ، کفر ای بن گیا۔ ایسے طرح کسے قائمہ کمیٹی دی رپورٹ جیہڑی اے نا، اوہ ایوان دے وچ پیش ہون توں پہلے اگر نشر یا شائع کیتی، تاں بابا جی 3 مہینے دی قید اور نالو نال 3 لکھ روپے دا جرمانہ دینا اے تسیں۔ کوئی تحریک التوا پیش ہون توں پہلے میڈیا دے اتے آئی، تاں 1 مہینے دی قید اور 1 لکھ روپیہ جرمانہ اوہ وی ٹھوک دتا اے۔ ٹھیک اے، ایہہ کداں دا جمہوریت دا لبادہ اوڑھے، ایہہ کی چیز اے ایہہ ویسے؟ ایہہ فاشزم اے؟ کی عوام نوں سچ بولن دا حق نہیں اے؟ اگر ہیگا تے اوہ کھوہ لینا اے۔ اک پاسے تاں صحافیاں دے منہ بند کیتے جا رہے نیں، اوہ دوجے پاسے خیبر پختونخوا اسمبلی دے اراکین واسطے عیاشیاں دے بوہے اوہ کھولی جا رہے نیں۔ اک بوہا کھولدے آ تے اگلا، اگلا بوہا کھولو تے اگلا۔ جنت دے نظارے آ رہے نیں، جا رہے نیں۔ نویں قانون دے مطابق اراکین اسمبلی اور اوہناں دی شریک حیات جیہڑی نیں، وائف جیہڑے نیں، اوہناں نوں تاحیات آفیشل یعنی بلو پاسپورٹ دی وی آئی پی سہولت مفت عیاشی کرو۔ شریک حیات واسطے خصوصی اسمبلی شناختی کارڈ وی جاری کیتا گیا۔ اوہناں نوں ملک بھر دے وچ تمام ہوائی اڈیاں دے وچ VIP lounge استعمال کرن دی عیاشی دتی گئی اے۔ اور غریب وچارا متھے توں پسینہ پونجھے گا، اپنی شلوار دے پونچے ٹنگے گا اور لائناں وچ ذلیل ہووے گا۔ ہیں؟ اور ایہہ جیہڑے مائی باپ لاؤنج وچ بہہ کے جوسز پین گے، اف، گرمی بہت ہے، AC بڑھا دیں پلیز۔ ہیں؟ ایہناں نوں آپدی ذاتی گڈی دے اتے خصوصی MPA number plate لاؤن دی اجازت وی لبھ گئی اے۔ کالے شیشیاں والیاں گڈیاں استعمال کرن دی وی جیہڑی اے نا اوہ قانونی لائسنس مل گیا اے۔ ہن ایہناں نوں کوئی پولیس والا روک ای نئیں سکدا۔ روکنا تاں خیر دور دی گل اے، ایویں ہتھ دا اشارہ وی نئیں کر سکدا، کیونکہ نمبر پلیٹ دوروں نظر آ جائے گی پولیس والے نوں۔ روک کے تاں وکھا اک واری، اگر توں روکیا تے پولیس والا وی، چلو جی، وردی لاہ دیو، آ جاؤ شلوار قمیض دے وچ ہن تسیں۔ اوہناں نوں کوئی پولیس والا وی نئیں روک سکدا۔ اس نویں قانون دے تحت اراکین اسمبلی بڑے سرکاری افسراں دے برابر جیہڑے کلب ممبرشپ نیں، اوہ وی ملے گی۔ جیلاں، ہسپتالاں، تعلیمی ادارے اور تمام سرکاری دفتراں دے دورے اور سرکاری منصوبیاں دی جیہڑی تلاشی لین واسطے شاہی اختیار ایہناں نوں مل چکے نیں اور ایہناں نوں جسٹس آف the پیس دے اختیارات وی دے دتے گئے نیں۔ یعنی ہن رکن اسمبلی نوں تھانے کچہری دے اتے وی اوہدا جیہڑا قبضے دا لائسنس اے نا، اوہ دتا گیا۔ ہن غریب ووٹر تھانے چ جائے گا تاں پولیس پہلے MPA صاحب دا چہرہ دیکھے گی۔ یعنی قانون بناؤن والے ہن خود ہی جج اور خود ہی وکیل اور خود ہی پولیس بن کے بیٹھے نیں۔ ایتھے کی کراں ویسے میں؟ واہ رے واہ نظام تاں دل نئیں کردا پیا کرن نوں ویسے۔ ایہہ تاں سمجھ نئیں آندی پئی اے اس نظام دی تاں۔ غریب نوں انصاف دی لائن دے وچ کھڑا کیتا گیا اے اور آپ اراکین نوں گھر بیٹھے جسٹس آف پیس دی شاہی طاقتاں اوہ ونڈدیاں پئیاں نیں۔ میں پچھدی آں کہ ایہہ جیہڑا ایہہ سارا کجھ ہوندا پیا، ایہہ اوہی ٹولا اے نا جیہنے کنٹینرز دے اتے کھڑے ہو کے وڈیاں وڈیاں بڑکاں ماریاں سی؟ ایہہ جیہڑا اپنا سنگھ اڈ اڈ کے کہندے سی، ہم یہ کر دیں گے، ہم وہ کر دیں گے، ہم سائیکل پر بیٹھ کر اسمبلی جائیں گے۔ اچھا جی، سائیکل دے اتے سفر کرن والے جیہڑیاں اینیاں لمیاں لمیاں گلاں کردے سی، ہن کدھر گئیاں تہاڈیاں سائیکلاں؟ چوری ہو گئیاں نیں؟ یا سائیکلاں دے ٹائر نئیں ہیگے وچ ہن، یا چیناں نئیں ہیگیاں سائیکلاں دے وچ جیہڑیاں ٹردیاں نئیں پئیاں ہیگیاں؟ جدوں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ خلیفہ وقت بنے سی نا، تاں اوہناں نے فرمایا سی کہ میری تنخواہ اس ملک دے عام شہری دے برابر کر دو۔ اج وطن عزیز دے وچ اک عام شہری اور اک رکن اسمبلی دی زندگی دا تسیں موازنہ کرو تاں زمین آسمان دا فرق اے۔ عوام جیہڑی ہیگی اے، جیہڑا عام شہری ہیگا اے، اوہ بجلی دے اتے ٹیکس دیندا پیا اے، گیس دے اتے ٹیکس دیندا پیا اے، پانی دے اتے ٹیکس دیندا پیا اے، آپدی جیہڑی کمائی اے اوہدے اتے ٹیکس دیندا پیا اے، آٹا خریدے تاں ٹیکس دیندا پیا اے۔ تاں ایہہ کی ہوندا پیا نیں؟ تاں فاقے کرن تے مجبور نیں نا عوام تاں فیر۔ اور حکمران کی کردے نیں؟ قومی خزانے دے اتے عیاشیاں کردے پئے۔ سوچو کہ ایہہ اوہی تبدیلی اے جیہدا وعدہ کیتا گیا سی؟ سمجھوں باہر ای اے ویسے ایہہ ساری دی ساری کہانی۔ ویسے اس کہانی دے اتے گل بات نئیں کر سکدے۔ میرے خیال چ ہن تاں چپ وی نئیں رہنا چاہیدا، بولنا چاہیدا اس چیز دے اتے۔ ویسے اس چیز دے اتے بولنا چاہیدا اے۔ میں آخر تے صرف اینی چیز آکھاں گی، یاد رکھو، ایہہ میرا پیغام اے پورے پاکستانی، خاص کر کے عوام واسطے۔ جیہڑیاں ایہہ تہاڈیاں اکھاں چ انگلاں دیندے نیں نا، ایہہ بند کر دیو۔ اک چیز یاد رکھنا، جس نے کدی بھکھ نئیں کٹی، اوہ بھکھ دے اتے گل بات نئیں کر سکدا۔ جیہنے کدی غربت نہ دیکھی ہووے، اوہ غربت دی نمائندگی نئیں کر سکدا۔ اوداں تاں فیر تسیں چور نوں وی اگر ڈیسک تے کھڑا کر دو کہ چوری دے خلاف، چوری دے بارے چ کوئی گل بات کر، اوہ وی آکھے گا، چوری نئیں کرنی چاہیے، چوری چنگی چیز نئیں ہیگی، چوری تے فلانی سزا ہوندی اے۔ لیکن اوہنوں پتہ اے کہ اوہ وی چور اے، کرنی تاں اوہنے چوری اے۔ سو چنگیاں چنگیاں گلاں تاں ہر کوئی کر سکدا اے۔ گل اودوں آندی اے جدوں عملی طور تے کجھ ہووے۔ تاں اوہی گل اے، یا تاں راہ پیا جاندا یا واہ پیا جاندا۔ جیہڑا واہ ایہناں نال پیا ہویا اے، اوہ پتہ چلدا پیا کہ کی کی ہوندا پیا۔ ایتھوں ہن اجازت چاہواں گی، اگلے پروگرام چ ملاقات ہوئے گی، اودوں لئی اللہ نگہبان۔